محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. الحمدللہ الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى آمنت بالله صدق الله العظيم. کالی زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جامن والیا کیا شانہ اچیاں پائیاں نی فلکاں تے جامن والیا کیا شانہ اچیاں پائیاں نی. رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا. رب نے گئے مہمان بلایا جنت نو ہے خوب سجایا. جبرائیل دربان بنایا جبرائیل دربان بنایا نبیاں دا امام بنایا. فلکاں تو آمن والیا کیا شانہ اچیاں پائیاں نی ہاں کالیاں زلفاں والیا کیا شانہ اچیاں پائیاں نی. صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فی السما. صفتاں پہ کردہ آپ خدا چہرہ وجہی کا فی السما. سینہ بولے عالم نصرہ سینہ بولے عالم نصرہ ہتھانو آکھے مارما. ماں زاغن نینا والیا کیا شانہ اچیاں پائیاں نی.
ماں زاغ دے نینا والیا کیا شان اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نی خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے خندق دا موقع آیا ہے آقا نو بھوک ستایا ہے جابر نے کھانا پکایا ہے جابر نے کھانا پکایا ہے سونے نے لعاب پایا ہے صحابہ نو لجاون والیا کیا شان اچیاں پائیاں نی صحابہ نو لجاون والیا کیا شان اچیاں پائیاں نی فلکاں تے جاون والیا کیا شان اچیاں پائیاں نی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکرشن جمال صاحب شرف و کمال تساں اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو بزرگو اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ دروں نکال کے اسانو اپنے پاک اور مقدس گھر وچ جمع ہونے دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے بڑا توڑا ماشاءاللہ ذوق ہے بڑا شوق ہے اللہ توڑے رزق اندر برکت فرمائے کاروبار مال و جان اندر برکت فرمائے اللہ تعالیٰ توڑیاں مصیبتاں پریشانیاں دور فرمائے بس تھوڑی جی کمی ہے بھی جڑے بزرگ نے اگے بیٹھے نے تے جڑے جوان نے وہ ٹیکاں لا کے بیٹھے تے دعا کرو اللہ جواناں نو صحت دے تے ٹیکاں چھاڑ دے بڑھ اسل ڈالٹا کہ وہ کھا کے نا تے بڑے آوازار ہو گئے نے اگے آ جاؤ ماشاءاللہ ٹیکاں چھاڑ دیو یا اللہ جڑا میرا ویر ٹیک چھاڑ کے اگے آ جائے نا اللہ نو بیت اللہ دی زیارت نصیب فرما ایڈی سستی دعا پھر نہیں لبڑی اللہ اس میرے بھائی نو مدینہ منورہ دی زیارت نصیب فرما راج کے نبی پاک دے روضہ پاک دے قریب کھڑے ہو کے درود پڑھن دی توفیق نصیب فرما جنی نیترن اگے ہوئے نے اونی کی دعا اللہ قبول کری ایک باری ٹیک چھاڑ دی چل دعا دے حقدار تے بن جائے چلو یا اللہ جڑے جنہ دی نیت نہیں اگے آن دی انہوں نے بھی مکے لے جا یا اللہ مدینے لے جا تیرے خزانے اندر کیڑی کمی ہے توجہ کرنا غور کرنا انشاءاللہ میں مختصر وقت اندر اپنے گفتگو نو سمیٹاں گا میرے ذمہ عنوان لگا ہے سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نبی پاک دی سیرت بڑی وسیع ہے میں ایک پہلو تے گفتگو کراں گا کہ حسن مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے میرے محبوب پیغمبر نو کیڑا سونا بنایا کہ جنہیں ویکھیا انہوں کیڑا پہ گیا بھی ایڈا سونا ساڑیاں کھانے ویکھیا نہیں تے ویکھنا کی تسی کائنات دے رب نے بنایا نہیں اللہ تعالیٰ میرے محبوب نبی نال سچا پیار سچی محبت دی توفیق نصیب فرمائے جنہ بھائیوں نے آج دے پروگرام دے اہتمام کیتا ہے انتظام کیتا ہے اللہ انہاں بھائیوں دے کاروبار اندر مال و جان اندر رزق اندر خیر و برکت فرمائے دنیا آخرت دی کامیابی نصیب فرمائے محبتی کیسٹ اینڈ سی ڈی سینٹر اللہ تعالیٰ انہاں دا پیار محبت خلوص اپنی بارگاہ اندر قبول فرمائے یہ سیڑھیاں والے علماء کرام دے نال بڑی محبت رکھتے ہیں بڑا پیار کرتے ہیں پھر اے علماء کرام تے خطیب آیا بیان کر کے چلا گیا دوجا آیا چلا گیا ساری رات دا جلسہ ریکارڈ کرنا پھر اچھی طرح اے اندر مکسنگ محنت کرنی تاکہ دنیا دے کونے کونے تے اللہ دے دین نو اچھی سمجھ دے نال پہنچایا جا سکے اللہ تعالیٰ اس بھائی دی محبت اندر خلوص اندر مزید برکت فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال لال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مولا کائنات نے قرآن مجید اندر اعلان فرمایا اللہ فرماندے نے الم یجدک یتیما فآبا ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنى
العالمین اعلان فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام اسم گرامی آوے آمینہ دلال تے محبت دینال پیار دینال ادب دینال احترام دینال درود پڑھنے سونے آو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ ایک مرتبہ میرا نام سن کے میرے تے درود پڑھتا دے کہ نام دا مولا اس بندے نو 5 انعام نصیب فرما دینے پہلا انعام ہے اللہ تعالیٰ 10 گناہ معاف فرما دیندے نے دوسرا انعام ہے اللہ تعالیٰ 10 نیکیاں نصیب فرما دینے تیسرا انعام ہے کہ نام دا مولا 10 درجات بلند فرما دیندے نے چوتھا انعام ہے اللہ تعالیٰ 10 غلام آزاد کرام دا ثواب نصیب فرما دینے پانچواں انعام ہے کہ نام دا مولا 10 رحمتہ دا نزول فرما دے وہ نوجوانوں بزرگوں اسی بڑے گنہگاراں اسی بڑے سیاکاراں اسی بڑے خطاکاراں پر جدو سونے مصطفیٰ تے درود پڑھا گے اللہ 10 رحمتہ دا نزول فرما دے گا مولا کائنات فرما دے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما آپ دا نام ہے تو کی کہنا صلی اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے حسن مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم توجہ کرنا غور کرنا مکہ مکرمہ دی سرزمین ہے جدو عبداللہ دی شادی وہب دے کار اندر آمینہ دی بیٹی دے نال ہوئی ہے شادی دے بعد 4-5 مہینیاں دے بعد عبد المطلب نے بلایا وے بلا کے آکھے عبداللہ اے سامان تجارت لے جا شام دے علاقے دے اندر اے سامان فروخت کر کے جدو واپس آنے یسرب دی سرزمین تے پہنچے صرف دے اندروں کھجورا لے کے واپس آ جاوی تیرے جام دا بھی فائدہ ہو جائے گا تیرے عام دا بھی فائدہ ہو جائے گا عبداللہ قافلے والیاں دن آج ترے آوے چلتے ہیں جدو شام دے علاقے دے اندر پہنچے شام دے علاقے دے اندر اللہ تعالیٰ نے تجارت دے اندر بڑیاں کامیابیاں نصیب فرمائیاں نے بڑیاں کامرانیاں نصیب فرمائیاں نے عبداللہ نو بہت زیادہ مال ملے آوے جدو واپس آئے قافلے والیاں دے نال چلتے ہیں جدو یسرب دی سرزمین تے پہنچے نے آکھیا قافلے والے ہو اپنا قافلہ ایسے مقام تے بٹھا لبو میرے بابا نے میں وصیت کی دی سی عبداللہ جو یسرب دی سرزمین تے پہنچے کھجورا لے کے واپس آنی آنی ایک کھجورا مکے دے اندر فروخت کرانگے ڈبل منافع کماوانگے ادھر عبداللہ یسرب دی سرزمین تے وے ادھر سیدہ آمینہ نے بی بی آمینہ نو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے ہاں کرم فرما دیتا وے اللہ تعالیٰ نے میرے ہاں خیر فرما دیتی ہے سیدہ آمینہ انتظار کر رہی آنے کیڑا ویلا ہوئے عبداللہ واپس آوے عبداللہ واپس آئے گا میں عبداللہ نو مبارکہ دے آنگی اے عبداللہ تینو مبارک ہوئے اللہ تعالیٰ نے تینو باپ بنا دیتے اے عبداللہ تینو مبارک ہوئے اللہ تعالیٰ نے تیرے کاروچ کرم فرما دیتے وہ کوٹلی جندران دے عباسی آو اردہ گردو آنے والی نوجوان ناو پتہ ناو شادی دے بعد ہر مرد دی خواہش ہندی ہے اللہ تعالیٰ میرے کارم در پتر نصیب فرما دے وے اللہ تعالیٰ میرے گھر اندر کرم فرما دے وے ادھر سیدہ آمینہ انتظار کر رہی ہیں ادھر عبداللہ یسرب دے اندر بیمار ہو گئے نے کہنا آپ دے مولا تیریاں مرضیاں جویں تو چاہمیوں میں کر دینے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دے بات محترم یسرب دے اندر بیمار ہو گئے بیماری بڑھ دیاں عبداللہ وفات پا گئے یسرب اندر عبداللہ وفات پا گئے یسرب دے اندر جدو عبداللہ یسرب دے اندر وفات پا گئے نے قافلے والے نے عبداللہ نو یسرب دے اندر دفنا دیتا ہوئے اپنا قافلہ اگے تو رہے چلتے ہیں جدو مکہ مکرمہ دے قریب پہنچے نے ایک آواز دین والے نے آواز دیتی آکھیا اوہ مکے والے ہو او جڑا قافلہ شام دے علاقے وال گیا سی ان قریب مکہ مکرمہ دے اندر داخل ہونے والے جدو بنا مکے والے نو خبر ہو گئی کسے تاجر دا باپ باغر آیا کسے تاجر
تاجر دا بیٹا باہر آیا کسی تاجر دا بھائی باہر آیا اج سیدہ آمینہ بڑیاں چاواں دے نال باہر آئیاں نے بی بی آمینہ بڑیاں راضی نے اج بی بی آمینہ نے ترنت انداز ہی وکھرا ہے چلدیاں چلدیاں اس مقام تے کھڑیاں ہو گئیاں قافلہ اج دورے تے سیدہ آمینہ نظر مار رہیاں نے ایسے قافلے اندر میرا عبداللہ آندا ہوئے گا ایسے قافلے دے اندر میرا سرتاج آندا ہوئے گا وہ جوانوں توجہ کرنا غور کرنا سیدہ آمینہ سوچ دیا ہون گیاں عبداللہ نظر آئے گا تے میں یہ تھی مبارک دے دیاں گی اے عبداللہ تیرے مبارک ہو دے اللہ تعالیٰ نے تیرے گھر وچ کرم فرما دیتے جدوں میں عبداللہ نو مبارکاں دیاں گی عبداللہ دے سفر دیاں تھکاوٹاں مک جان گیاں عبداللہ دیاں پریشانیاں دور ہو جان گیاں چلدیاں چلدیاں جدوں قافلہ قریب آیا سیدہ آمینہ کتے سجے نظر مار دیاں نے کتے کھبے نظر مار دیاں نے مگر اس قافلے دے اندر عبداللہ نظر نہ آیا ہر قافلے والا اپنے اپنے گھر نو جا رہے ہیں تے بی بی آمینہ فرماندی نے قافلے والے ہو جدوں تسی شام دے علاقے ول گئے سو اودوں میرا سرتاج عبداللہ تواڈے نال گیا سی اج واپس آئے پلا دسو تے صحیح میرے عبداللہ دی خبر تے دیو نا اج قافلے دے اندر میرا عبداللہ نظر نہیں آ رہا ایک بولن والا بولیا انہیں آکھیا نہیں آمینہ کی پوچھنی ہے عبداللہ تے یسرب دی سرزمین تے وفات پا گیا عبداللہ تے یسرب دی سرزمین تے اللہ تعالیٰ نو پیارا ہو گیا سیدہ آمینہ دے قدماں تلو زمین نکل گئی ہے اکھاں برس گئیاں نے وہ جوانوں جان دے ہونا جس عورت دے پیٹ اندر بچی بچہ ہوئے اے دے ساردہ سائیں دنیا تو رخصت ہو جاوے خدا دی قسم ہے اس عورت دی دنیا بھیران ہو جان دی ہے اس عورت دی دنیا برباد ہو جایا کر دی ہے سیدہ آمینہ نالے زاروں کی تار ہوئی جا رہی ہیں نالے فرمان دیا نے اے عبداللہ ایک وار تے مکے اندر آ جاندہ عبداللہ تو آندہ تے میں تینوں مبارکہ دن دی عبداللہ تو کڈا راضی ہوندہ عبداللہ تو کڈا خوش ہوندہ ایک وار تے مکہ مکرمہ تے اندر آ جاندہ اے عبداللہ تو مکے اندر آنا پسند نہ کیتا تو یسرب دے اندری موت نو اپنے سینے ترہ لگا لیا سیدہ آمینہ روندیاں اپنے گھر اندر آ گئیاں مورخین نے لکھیا وے ادھی رات دا ویلا ہوندا سیدہ آمینہ اٹھ کر کے بیٹھ جایا کر دیاں سن ساری رات روندیاں گزر جاندی رو کر کے فرمایا کر دیا سن عبداللہ میں تے اپنی زندگی گزار لواں گی دکھی دن گزارا یا سکھی دن گزارا میں تے اپنی زندگی گزار لواں گی اوکھے دن کٹا یا سوکھے دن کٹا پر اے جڑا تیرا شہزادہ دنیا تے آن والا ہے آج جڑا تیرا بیٹا یا بچی دنیا تے آن والا ہے اے عبداللہ اس بچے نو اپنے سینے دے نال کون لگائے گا اس بچے دے متھے دے بوسا کون کرے گا اس بچے دے ساتھ شفقت والا ہاتھ کون رکھے گا سیدہ آمینہ ساری رات رویا کر دیا تے رو کر کے فرمایا کر دیا سر عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے میں نو تیرے جیسا چنگا بندہ نظر ہی نہیں آیا میں سارے عرب اندر نظر ماریے میں نو تیرے جیسا اعلیٰ اخلاق والا کوئی نظر نہیں آیا کوئی کوٹلی جندران دے عباسیہ اردہ گتو آنے والے نوجوانہ خدا دی قسم ہے میں تی اکثر کہا کرنا وا عورت چنگے خاندان دی ہوئے اپنے خامندہ گلا نہیں کرے گی عورت چنگے خاندان دی ہوئے اپنے خامندہ شکوا نہیں کرے گی عورت چنگے خاندان دی ہوئے اپنے خامد نو گالا نہیں کڑے گی عورت چنگے خاندان دی ہوئے اپنے خامد دے بارے اندر مندے کلمات نہیں بولے گی سیدہ آمینہ فرماتے نے عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے میں نو تیرے جیسا کوئی حسین نظر ہی نہیں آیا چل دیوں ویلا بھی آیا جدو میرے محبوب پیغمبر اس کناب اندر تشریف لے آئے امام کناب جدو پیدا ہوئے آیا تے ابو جال آیا میرے محبوب پیغمبر دے گھر اندر آکھے آنی آمینہ تینوں مبارک ہوئے آکھے آمینہ تینوں مبارک ہوئے ابو لاب چل دیاں آیا آکھے آنی آمینہ مبارک ہوئے تیرے گھر اندر رونق آگئی ہے حضرت جناب امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم جدو میرے پیغمبر تشریف لے آئے دادا نو پتہ چلیا او میرا بیٹا جڑا عبداللہ فوت ہو گیا ہے او دے گھر اندر اللہ تعالیٰ نے پتر نصیب فرمایا ہے عبد المطلب دور دیاں
دوڑ دیا میرے محبوب پیغمبر دے گھر اندر داخل ہویا انج کر کے نظر ماری آکھیا نی آمینہ لیا میرا پوترا میری باواں دے اندر دے دے اوے بزرگو تسی جان دے ہو دوترے بھی بڑے پیارے ہوندے نے پوترے بھی بڑے پیارے ہوندے نے آکھیا نی آمینہ لیا میرا پوترا میری باواں دے اندر دے دے انج کر کے میرے مصطفیٰ نو اٹھایا عبد المطلب دی اکھاں برس گئیاں تے رو کے کہہ رہے نی آمینہ تیرے پتر دے ہاتھ تے میرے عبداللہ ورگے نے تیرے پتر دے پیر تے میرے عبداللہ ورگے نے تیرے لال دی اکھاں تے میرے عبداللہ ورگیاں نے تیرے پتر دا چہرہ تے میرے عبداللہ ورگے اوے اولاداں والے او جانتے ہو نا جنہ دا جوان پتر دنیا تے رخصت ہو جاوے او مائی باپ تے گل گل دے نال پتراں نو یاد رکھ دے نے گل گل دے نال پتراں دا ذکر کر دے نے آکھیا نی آمینہ تیرے پتر دے ہاتھ پیر میرے بیٹے عبداللہ ورگے نے انج نظر ماری سیدہ آمینہ زارو کتار روئی جا رہی ہم نے نی آمینہ جس عورت ہاں پتر پیدا ہوئے او عورت بڑی خوش نصیب ہوندی ہے او عورت بڑے مقدرہ والی او عورت بڑے نصیبہ والی آمینہ تیری اکھاں کیوں برس رہی ہم نے آکھیا اے عبد المطلب نے سوچ رہی ہاں آج ابو جہل آئے تے انہیں آکھیا آمینہ مبارک ہوئے ابو لہب آئے تے انہیں بھی آکھیا آمینہ مبارک ہوئے تسی آئے ہو تسی بھی آکھیا نی آمینہ مبارک ہوئے میں اس وجہ تو رو رہی ہاں آج میرے سر دا سائیں عبداللہ زندہ خندہ عبداللہ خندہ تے عبداللہ آکھ دا نی آمینہ مبارک ہوئے نی آمینہ مبارک ہوئے آج عبداللہ مبارک دندہ تے آمینہ دے خوشیاں دے رنگی وکرے ہوندے آج عبداللہ مبارک دندہ تے آمینہ دے چھاواں دے رنگی وکرے ہوندے توجہ کرنا غور کرنا عبد المطلب نے آکھیا نی آمینہ غم نہ کر پریشان نہ ہو کی ہوئے ہے جے محمد دا باپ دنیا تو رخصت ہو گیا ہے میں دا دادا جو موجود ہاں میں تیرے پتر نو عبداللہ تو زیادہ پیار کراں گا عبداللہ تو زیادہ محبت کراں گا عبداللہ تو زیادہ لاڈ لڈھاواں گا 7واں دن جدو ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادا نے عقیقہ کیتے بہت سارے جانور ذبح کیتے نے آئے اپنے بھی آئے گوشت کھایا بیگانے بھی آئے گوشت کھایا جدو سارے گوشت کھا کے جان لگے نے آکھیا اے عبد المطلب ہے وہ جڑا عبداللہ دے کار اندر بچہ پیدا ہوئے ہے پلا دستے سے ہی اس بچے دا نام کی رکھے فرمایا میں دا نام رکھے محمد صلی اللہ علیہ وسلم آکھیا اے نا تو ٹھیک نہیں عبدالعزہ رکھ دیندہ فرمایا نہیں عبدالمنات فرمایا نہیں اچھا عبدالحبل رکھ دے جڑا حبل بت بیت اللہ دی چھاتے ہو دے نام تے نام رکھ دے فرمایا نہیں گال کیے فرمایا میں ایک دن بھی سونے دا دیدار کیتا ہے میں دوسرے دن بھی مکھڑے مصطفیٰ دیکھے ہے میں تیسرے دن بھی رخ مصطفیٰ دیکھے ہے میں چوتھے دن بھی پیغمبر دا دیدار کیتا ہے میں 5ویں دن بھی وضحا دا چہرہ دیکھے ہے میں 6ٹھے دن بھی امام کائنات دا چہرہ دیکھے ہے میں 7 دن سونے دا دیدار کیتا ہے وہ ایڈا سونے اس سونے مکھڑے تے محمد دے علاوہ کوئی نام جچدا صلی اللہ وہ سونا ہی ایڈا ہے کہ اس چہرے تے کوئی اور نام جچدا ہی نہیں آکھیا میں ویکھیا ایڈا سونا اج تو پہلے میری آنکھاں نے ویکھیا محمد دے چاچے تے بابے تے تائے ماشاءاللہ ماشاءاللہ فضیلت الشیخ حضرت مولانا حافظ عبد المنان راسخ صاحب الحمدللہ ثم الحمدللہ تشریف لے چکے نے میری دلی دعا ہے اللہ تعالیٰ شیخ محترم دی علم اندر عمر اندر عمل اندر برکت فرمائے دن رات دیاں محنتاں دن رات دا سفر اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ حاسدین دی حسد تو محفوظ فرمائے شرارتیاں دے شر تو محفوظ فرمائے جادوگراں دے جادوਆਂ تو محفوظ فرمائے اللہ تعالیٰ ریاکاری تو دکھلاوے تو محفوظ فرمائے خالصتاً اللہ اے عمل اپنی بارگاہ اندر قبول فرمائے اچھی کہہ دیو آمین محمد دے چاچے تے بابے تے تائے
محمد دا 7 دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت بیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی گے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے اگو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد دا سنیا تے پہ گئے ککارے محمد دے دادا نو کہندے نے سارے عبدالعزہ رکھدا یا عبدالمناتی پھر بھی تغندی کوئی گل باتی اے ساڑے تے نزدیک اوکھا جی آگئے ایک ہی نام محمد انوکھا جی آگئے اے دادا نے سنیا تے اندر صداوے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنو لگے کہن سبنو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں جے دادا نے ویکھیا تے آکھیا ایڈا سونا میری آنکھاں نے نہیں ویکھیا دوسری ہستی توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آمینہ دلال نال محبت کرنے والے دیوانیاں پروانے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی والدہ محترمہ سیدہ آمینہ امام کائنات نے بڑا پیار نبی پاک نے بڑی محبت چل دیاں او دن بھی آیا جدو سیدہ آمینہ نو خبر ہوئی ہے بنو سات قبیلے دیاں دائیاں آ رہیاں نے مکہ مکرمہ دے اندر بچے لہن واسطے ہر ماں نے اپنے پتر نو تیار کیتے سیدہ آمینہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو تیار کیتا وے وہی کوٹلی جنزات عباسیہ اردہ گرتو آنے والے نوجوانہ پتہ ہے نا جدو ماں اپنے پترہ نو تیار کر دیا نے خدا دی قسم ماں دیتے چائے پورے نہیں ہوندے ماں دیتے خوشی پوریاں نہیں ہوندیاں سیدہ آمینہ نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو تیار کیتے ادھر بنو سات قبیلے دیاں دائیاں آئیاں نے پہلی آئی دروازہ آئی دروازے تے دستر دیتی ہے آکھیا نہیں آمینہ کار دے اندر بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ تے موجود ہے آکھیا بچے دا باپ کتھے وے آکھیا دا باپ تے وفات پا گیا وے آکھیا نہیں آمینہ وہ بچہ چک کے کی کرنے جدا باپ بھی کوئی نہیں جدا باپ وفات پا گیا وے دوسری دائی دروازے تے آکھیا نہیں آمینہ گھر وچ بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ موجود ہے آکھے بچے دا باپ کتھے وے فرمایا دا باپ تے وفات پا گئے آکھیا وہ بچہ چک کے کی کرنا نے جنہوں چکیاں پیسہ نہیں ملنا دولتہ نہیں ملنیاں وہ جوانوں جان دے ہونا سجدہ آمینہ دی اکھاں برس گئیاں نے رو کے فرماتی نے عبداللہ میں تینوں زندگی دے کس موقع تے یاد کراؤ اے عبداللہ آج تو زندہ ہننا دائیاں آپس اندر جھگڑا کر دیاں ایک دائی آخدی میں لے کے جانا ہے عبداللہ دے بیٹے نو دوجی دائی آخدی میں لے کے جانا ہے عبداللہ دے بیٹے نو جوانوں تھے کہ میں گل کرنا چاہنا ہوں ساڑھے ہاں انجن دے اگر کوئی بچہ پیدا ہوں تو پہلا ادا باپ دنیا تو رخصت ہو جاوے اسی آکھنے بچہ نحوسل پرے ہے یہ نیام تو پہلا اپنے باپ دی جان لے لئیے اگر کوئی بچی بچہ پیدا ہوئے یہ دی پدیش دے بعد ماں دنیا تو رخصت ہو جاوے اسی آکھنے بچی یا بچہ بد نصیب بد قسمت ہے انہیں اپنی ماں دی جان لے لئیے خدا دی قسم ہے کی دا دل کر دے میرا باپ مر جاوے کی دا دل کر دے میری ماں مر جاوے کسی بچے نو انج دی نظر دنال نہ دیکھیا کر میرے مصطفیٰ جے دنیا تے نہیں آئے امام کائنات دے آن تو پہلا باپ دنیا تو رخصت ہو گیا توجہ کرنا کار کرنا سجدہ آمینہ فرماتے نے عبداللہ آج ساری دائیاں واپس چلیاں گئیاں نے میرے لال محمد نو ویکھنا گوارا نے کیتا اس وجہ تو کہ سونے دا باپ موجود کوئی نہیں پیسہ نہیں ملنا دولتہ نہیں ملنیاں آکھیا نہیں امی ہے میں جلدی کر دروازہ بند کر دے زاروں کتاب روئی جا رہیاں نے آکھیا چل کوئی گل نہیں جے دائیاں میرے لال نو نہیں لے کے گئیاں میں آپ ہی اپنے سونے محمد نو
نو پال لانگی میں آپ ہی اپنے لال نو سینے نال لاواں گی میں آپ ہی اپنے سونے نال لاڈ کرانگی کی ہوئے جے دائیاں میرے لال نو لے کے نہیں گئیاں توجہ کرنا غور کرنا آخر اندر آئیاں حلیمہ سعدیہ دروازے تے دستک دیتی ہے سجدہ آمینہ فرماتے نہیں امی احمد جلدی کر دروازہ کھول پتہ کر کون آئے جب دروازہ کھولے آوے سجدہ حلیمہ سعدیہ آئیاں نے ہج نظر ماریے آکھی انی حلیمہ شاید تینوں پتہ نہیں ہے اے جڑا بچہ میری گود اندر ہے اے دا باپ دنیا تو رخصت ہو گیا ہے حلیمہ جے تینوں پتہ ہونا تو بھی باقی دائیاں دی طرح میرے لال نو چھڑ کے چلی جاندی نہیں حلیمہ جا چلی جاؤ میں آپ ہی اپنے لال نو پال لانگی میں آپ ہی اپنے لال نو سانب لانگی تے سجدہ حلیمہ فرماتی نہیں آمینہ غم نہ کر پریشان نہ ہو میں تیرا لال محمد چھڑ کے نہیں جاندی میں تیرا لال لے کے جاواں گی بھلا اپنے سونے دا دیدار تے کرانا اے جے میرے مصطفیٰ دا دیدار کیتا وے حلیمہ سعدیہ نے ویکھیا تے ویکھدیاں رہ گئیاں تے سجدہ میں نے فرماندی نہیں حلیمہ کی سوچی جا رہی ہے آکھیا نہیں آمینہ میں رب دے بڑے بڑے بچیاں نو چاہیا ہے میں بڑے بڑے بچیاں نو کھڑایا ہے میں بڑے بڑے بچیاں نو سانبیا ہے میں بڑے بڑے بچیاں نو پالیا ہے میں بڑے بڑے بچیاں نو ویکھیا ہے نہیں آمینہ تینوں مبارک ہوئے میں تیرے لال محمد ورگا ویکھیا صلی اللہ ہو بولو بولو صلی اللہ ہو حسن مصطفیٰ صلی اللہ ہو جی حلیمہ سعدیہ نے ویکھیا تے آکھیا ایڈا سونا میری آنکھاں نے فرماندیاں نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے چکیا بس مصطفیٰ نو چکن دی دیر سی اللہ نے میریاں بھوکھاں مٹا دی تھی لے کے آئی خیمے اندر حارس نے آواز ماری حلیمہ جلدی آ تیرا پتر عبداللہ رو رہے ہے بھوک دی وجہ تو میں آکھیا میرے سرتاج صدقے جاواں میرے وجود ایتے دودھ دی کوئی نہیں تو تھوڑی دیر بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم رون لگ گئے تو میں آکھیا حبیب کبریا مہمان نے اس مہمان نو اپنی گود اندر لٹانیاں نبی پاک نے گود اندر لٹایا امام کائنات نے اپنا رخ انور حلیمہ سعدیہ دے جسم دے نال لایا اللہ نے دودھ دا انتظام کر چھکے فرماندیاں نے میرے پتر عبداللہ نے بھی رج کے پیتا میرے محمد نے بھی رج کے پیتا صلی اللہ علیہ وسلم اور اتنیاں برکتاں اور رحمتاں میرے مصطفیٰ دیاں فرمایا جے میں سونے نو چوک کے سواری تے بیٹھی اللہ نے لاغر سواری نو تندرستیاں نصیب فرما دی تھی تے جے میں گھر وچ گئی لوکاں دے گھراں وچوں دودھ مک جاندا تے حلیمہ دے گھر وچوں کدے دودھ نہیں سی مکیا ہائے ہائے تے کی فرماندیاں بانکیاں چالا والیا ہولے ہولے قدم ٹکایا کر ہاں بانکیاں چالا والیا ہولے ہولے قدم ٹکایا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے ہاں گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر اچھی کہہ دیو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی کالی کملی اوڑ کے ہاں کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکا لیا کر کالی کملی اوڑ کے مکھڑا اپنا لکا لیا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر سونا اے من موڑا اے چن بھی جدا کھلاونا اے سونا اے من موڑا اے چن بھی جدا کھلاونا اے سونا اے من موڑا اے چن بھی جدا کھلاونا اے ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی ہلایا کر
ماں صدقے جاوے سونیا ایویں نہ انگلی گلایا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے باغر نہ کھیلن جایا کر ماں سونے نو سرما پام دی نالے اے فرمام دی ماں سونے نو سرما پام دی نالے اے فرمام دی ماں زاغ دنینا والیا ماں زاغ دنینا والیا ماں زاغ دنینا والیا اینا کجلا نہ پایا کر ماں زاغ دنینا والیا اینا کجلا نہ پایا کر ہاں گود میری وچ کھیڈ لے تو گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیلن جایا کر۔ اور تیسری ہستی گل مکائیے توجہ، تیسری ہستی جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا اور کی آکھیا توجہ، میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آؤ میں عرض کر رہا سا عبد المطلب نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے ویکھے آؤ انہوں کہنا پہ گیا ایڈا سونا میری آنکھاں نے نہیں ویکھے آؤ حلیمہ سعدیہ نے میرے مصطفیٰ نے ویکھے آؤ حلیمہ سعدیہ نے کہنا پہ گیا ایڈا سونا میری آنکھاں نے نہیں ویکھے آؤ میرے محبوب پیغمبر علیہ السلام نے امام کائنات مدینہ منورہ دے اندر مسجد نبی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے ہیں اے میرے پیارے صحابی حسان جی سونے کیا ڈرے آقا فرماتے ہیں آج میری شان اندر کوئی شیری پڑھ دے حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے حسان تیری عظمت دے کیا کہنے حسان تیرے شان دے کیا کہنے حسان تیرے مقام دے کیا کہنے اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا رخ انور سامنے وے وہ جوانوں ذرا تصورات دی دنیا اندر جانا میں آکھیا کڈا پیارا سما ہوئے گا جدو حسان دے سامنے میرے مصطفیٰ دا چہرہ ہوئے گا جدو نبی پاک دا چہرہ سامنے ہوئے گا پیغمبر دیاں زلفاں سامنے ہون گیاں حسان نالے رخ مصطفیٰ ویکھ دے ہون گے نالے امام کائنات دیاں تعریفاں کر دے ہون گے تعریفاں کر دیاں جناب حسان رضی اللہ تعالیٰ عنہ جدو ایتھے پہنچے نے خلقتا مبرأ من کل عیب سونیا انج لگتا وے اللہ تعالیٰ نے تانوں لا ریب بھی بنایا ہے تے بے عیب بھی بنایا ہے کأنک قد خلقتا کأنک قد خلقتا کما تشاء حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ کی کہنا چاہتے ہیں نالے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ ویکھی جا رہے ہیں نالے کہی جا رہے ہیں کأنک قد خلقتا کما تشاء سونیا انج لگدا ہے جویں اللہ تعالیٰ نے تانوں تہاڈی مرضی دے نال بنایا ہے جویں تسی کہندے گئے مولا بناوندا گیا توجہ کرنا غور کرنا کأنک قد خلقتا کما تشاء میں انج آکھاں گا حضرت حسان نے کیا کیا سونیا زمین بنائی اللہ تعالیٰ نے اپنی مرضی دے نال آسمان بنایا اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے مشرق و مغرب دے انتظام اپنی مرضی دے نال شمال و جنوب دے انتظام اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے حضرت آدم نو بنایا تے اپنی مرضی دے نال حضرت نوح نو بنایا تے اپنی مرضی دے نال حضرت موسیٰ نو بنایا تے اپنی مرضی دے نال حضرت عیسیٰ نو بنایا تے اپنی مرضی دے نال حضرت یوسف نو بنایا تے اپنی مرضی دے نال حضرت یونس نو بنایا تے اپنی مرضی دے نال حضرت ایوب نو بنایا تے اپنی مرضی دے نال حضرت یعقوب نو بنایا تے اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے تورات دا نزول کیتا اپنی مرضی دے نال انجیل دا نزول کیتا اپنی مرضی دے نال قرآن دا نزول کیتا اپنی مرضی دے نال زبور دا نزول کیتا اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے حضرت صدیق نو بنایا اپنی مرضی دے نال حضرت فاروق نو بنایا اپنی مرضی دے نال حضرت عثمان نو بنایا اپنی مرضی دے نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ رضوان اللہ علیہ کی مجمعین ہے اللہ تعالیٰ نے اپنی مرضی دے نال بنایا ہے اللہ تعالیٰ نے حضرت جبرائیل نو بنایا تے اپنی مرضی دے نال میکائیل نو بنایا اپنی مرضی دے نال اسرائیل نو بنایا اپنی مرضی دے نال اسرافیل نو بنایا اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے جنت نو بنایا تے اپنی مرضی دے نال دودھ دی نہر اپنی مرضی دے نال شہد دی نہر اپنی مرضی دے نال شراب دی نہر اپنی مرضی دے نال سونے دے کنگڑ اپنی مرضی دے نال چاندی دے برتن اپنی مرضی دے نال اللہ تعالیٰ نے ساری کائنات نو بنایا اپنی مرضی دے نال کأنک قد خلقتا کما تشاء پر سونیا جدو تہاڈی واری آئی تانوں اللہ تعالیٰ نے بنایا تہاڈی مرضی دے نال اچھی کہہ دیو جی کڈا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان
ٹوٹ گئے سونے ورگا آقا ورگا جی مدنی ورگا نہ کوئی سونا آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے سونے تے من مغنی آقا ہر سونے تو سونے آقا جدو حبشی نو غاغا جدو حبشی نو سینے نال لایا تے سونے دے مان ٹوٹ گئے جدو حبشی نو سینے نال لایا تے سونے دے مان ٹوٹ گئے کتا سونا رب سونے نو بنایا تے سونے دے مان ٹوٹ گئے کالی زلفاں اک نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی کالی زلفاں اک نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی جدو زلفانو جدو زلفانو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے نبی پاک جیسا سونا کوئی اللہ تعالیٰ نے بنایا تے پھر ڈھونڈن دی لوڑ کوئی لبن دی لوڑ نہیں جڑا اللہ نے نصیب کیتا ہے او دے حکمات عمل کر لئیے تے بڑی گل ہے کیوں جی او دے حکمات عمل کر لئیے تے آخری بات میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دل محبت کرنے والے آؤ ویسے تے بڑے دعوے کرنے آؤ آل حدیث آنکھ دینے اسی نبی پاک نال بڑا پیار کرنے آؤ آل سنت دے نوجوان آنکھ دینے اسی نبی پاک نال بڑا پیار کرنے آؤ دیوبند آنکھ دینے اسی نبی پاک نال بڑا پیار کرنے آؤ سونے آؤ پیار اینو نہیں آنکھی دا سیرت سندے رہے تی اٹھ کے کرانو چلے گئے نہ نماز دے تمام کیتا نہ روزے دے تمام کیتا نہ صدقہ کیتا تے نہ خیرات کی تھی نہ نبی پاک دی حکمت عمل کیتا بس سنی آواز سن کے چلے گئے نا خیال کریا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دی عمل کریا کر تیرا اٹھنا ہوئے تے میرے پیغمبر دے طریقے دے مطابق تیرا بیٹھنا ہوئے تے میرے پیغمبر دے طریقے دے مطابق تیرا چلنا ہوئے تے میرے پیغمبر دے طریقے دے مطابق تیرا سونا ہوئے تے میرے مصطفیٰ دے طریقے دے مطابق تیرے کار دا پردہ ہوئے تے میرے مصطفیٰ دے طریقے دے مطابق زندگی گزار رہے ہیں تے سوچ لا اسے زندگی دے بارے اندر کائنات دے مولا نے تینوں سوال بھی کرنے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے امام کائنات فرما دینے لا تزول قدم عبد یوم القیامہ حتی یسأل عن اربع خصال میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اتنی دیر بندہ اپنا قدم نہیں ہلا سکے گا اللہ دی عدالت دے اندر اتنی دیر بندہ قدم نہیں ہلا سکے گا جتنی دیر تک 4 سوالوں دا جواب نہیں دے لیندا وہ 4 سوال کھڑے نے عن اموری فیما افناہ پہلا سوال کیتا جائے گا 70 سال دی زندگی گزارن والے 80 سال دی زندگی گزارن والے 90 سال دی زندگی گزارن والے پتا دستے صحیح اپنی زندگی دی اندر رب نو بھی منایا کہ نہ منایا پتا اپنی زندگی دی اندر قرآن دی تلاوت بھی کیتی کہ نہ کیتی اپنی زندگی دی اندر کدے نماز تہجد بھی پڑھی کہ نہ پڑھی ایویں نہ سمجھیا کر زندگی دے بارے اندر کنے پوچھنا ہے مر جانا ہے مٹی نال مٹی ہو جانا ہے اے عقیدہ نہ رکھیا کر پوچھیا جانا ہے ان عمری کی فیما افناو بلا دستے سے ہی اپنی عمر کتھے گزار کے آئے ہیں وہ جوانوں اپنی جوانی دے مان تے ظلم نہ کریا کرو اپنی جوانی دے مان تے شراب نہ پیتا کرو اپنی جوانی دے مان تے زنا نہ کریا کرو اپنی جوانی دے مان تے جوا نہ کھلیا کرو امام کائنات فرما دے نے آن شبابی فیما ابلاہو دوسرا سوال کیتا جائے گا بلا دستے سے ہی جوانی کتھے گزار کے آئے ہیں اللہ دی عدالت دے سامنے بندہ اتنی دیر اپنے قدم ہلا نہیں سکے گا جتنی دیر جواب نہیں دے گا ان شبابی فیما ابلاہو بلا جوانی کتھے گزار کے آئے ہیں کی کہیں گا یا اللہ زنا اندر جوانی گزاری ہے کی آنکھیں گا یا اللہ جھگڑے اندر زندگی گزار دیتی ہے کی آنکھیں گا کہ نات دے ربا میں تے شراب اندر زندگی گزار کے آیا کی آنکھیں گا کہ نات دے ربا میں تے جوے اندر زندگی گزار کے آیا انی دیر قدم نہیں ہلا سکے گا جنی دیر سوال دا جواب نہیں دے لیندہ تیسرا سوال کیتا جائے گا ان مالک
من این اکتسبہ فیما انفقا. تیسرا سوال کیتا جائے گا بلا دستے صحیح مال کتھوں کمایا. وہ جناب جوے دے نال مال کمان والے آ, سودی کاروبار دے نال مال کمان والے آ, غلطیاں خطاواں کر کے مال کمان والے آ, یتیماں دے مال تے قبضہ کرن والے آ, غریباں دیاں زمیناں تے قبضہ کرن والے آ, غریباں دیاں پلاٹاں تے قبضہ کرن والے آ. سوال کیتا جائے گا عن مالہ من این اکتسبہ فیما انفقا. بلا دستے صحیح مال کتھوں کما کے لے آندا, پھر بلا دستے صحیح مال خرچ کتے کیتا. جے غلط راستے تے مال خرچ کرتا رہے ہیں پوچھیا جائے گا, جے حرام کماندا رہے ہیں تے اللہ دی جنت دی خوشبو بھی نہیں پا سکدا. جے حرام کماندا رہے ہیں تے اللہ دی رحمت دا اللہ دے عرش دا سایہ بھی نہیں پا سکدا. جے حرام کماندا رہے ہیں تے نبی پاک دے حوض تو جام کوثر بھی نصیب نہیں ہو سکدا. جے حرام کماندا رہے ہیں تے میرے مصطفیٰ دا دیدار بھی نصیب نہیں ہو سکتا, کیونکہ امام کائنات نے فرمایا لا يدخل الجنت جسد غذی بحرام. امام کائنات نے فرمایا کدے بھی وہ بندہ جنت کے اندر داخل نہیں ہو سکتا جڑا حرام دے لقمے کھان والا, حرام دی کمائی کرنے والا, حرام دا پیسہ جمع کرنے والا. سیرت سن سن کے مدتاں گزر گئیاں, کدے سیرت دے عمل بھی کر لیا کر. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اتنی دیر مالدار قدم نہیں ہلا سکے گا جتنی دیر تک اس سوال دا جواب نہیں دے لیندا میں مال کمایا کتھوں تے میں مال لایا کتھے. اور چوتھا سوال کیتا جائے گا عن علمی کی ماذا عمل بھی. وہ علم حاصل کرنے والے آ پتا دستے صحیح اس علم تے عمل بھی کیتا کہ نہ کیتا. لوکاں نو بڑے بڑے واز کرتا رہا, لوکاں نو بڑیاں نصیحتاں کرتا رہا, راتاں نو بھی سفر دن بھی سفر, بھلا انہاں تے عمل بھی کیتا کہ نہ کیتا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا جس بندے نے لوکاں نو واز کیتا لیکن آپ عمل نہ کیتا, اللہ دی جہنم دے نچلے گڑے چوئے گا. لوگاں نو واز دسن والا مقصد ہے بھی میری توتی چنگی ہوئی, لوگ میری تعریف کرن, لوگ آکھن بلے بلے بھئی فلاں مولوی نے کمال کر دیتا. تعریف سنن والا, اپنی تعریف تے راضی ہونے والا تے لوکاں نو دسدا ہے نماز پڑھو آپ نہیں پڑھدا, لوکاں نو آکھدا ہے روزے رکھو آپ نہیں رکھدا, لوکاں نو آکھدا ہے شراب نہ پیو آپ پیندا ہے, لوکاں نو آکھدا ہے حسد نہ کرو آپ کردا ہے. ایسا بندہ کدے بھی اللہ دی جنت دی خوشبو پا سکدا, اونی دیر تک علم والا بندہ قدم نہیں لا سکے گا جنی دیر تک اس سوال دا جواب نہیں دے لیں. آتے کئی کملے فیس بک تے ویسے آکھ دینے لو جی کچھ خطیب مولانا ناصر مدنی صاحب نال حسد کر دینے. حسد کیڑی گل تو کرنا علم دی وجہ, قرآن زیادہ پڑھ دینے تاں واسطے, نبی پاک دی حدیثہ پڑھ دینے تاں واسطے. امام بخاری رحمہ اللہ دی زندگی تے انہوں نے بڑیاں دلائل بڑے دلائل نال گفتگو کی تھی تاں واسطے نہیں. حسد تے ہوندہ ہے بندہ حسد کرے فلانا بڑا عالم ہے کسی طرح گر جاوے نا عالم نال, تے ویسے حسد جائز بھی, حسد بڑا کبیرہ گناہ ہے. تے وہ عالم ہی نہیں جڑا حسد کرے, بولو یارو عالم ہی نہیں جڑا. میرے شیخ احمد تے سینی اللہ تعالیٰ نے پاک رکھے نے, صاف رکھے نے, اور منہج اہل حدیث تے دن رات اگر کوئی شخصیت کام کر رہی ہے تو مولانا عبد المنان راسخ صاحب اور شیخ سید سبتین شاہ صاحب نقوی اور مولانا محمد نواز چیمہ صاحب, جتھے بھی کوئی غلط مسئلہ ہے ٹھوک کے جواب دینے پائی ہے مسئلہ غلط ہے, میرے مسلک دی زینت نہیں, میرے مسلک دی شایان شان نہیں. عظمت مصطفیٰ منہج اہل حدیث حضرت مولانا عبد المنان راسخ صاحب, حضرت مولانا سبتین شاہ نقوی صاحب, حضرت مولانا محمد نواز چیمہ صاحب. یہ آکھنا بھی اے لوگ حسد کر دینے جنہاں نو اللہ نے اتنا مال و مال علم نال کیتا ہے انہاں نو کسی نال حسد کی کرنا. اے تے ساڑھے اللہ تعالیٰ نے انہاں نو ساڑھے تے برتری نصیب کیتی ہے. اسی اے ساڑھے محسن نے, پوری جماعت محسن نے, جتھے بھی کوئی غلط ہوئے اتھے نوک ٹوک کر دینے. اللہ نے شرف حاصل کیتا ہے, ادب کرنا چاہیے ہے, احترام کرنا چاہیے ہے. جڑا بدبخت اپنی جماعت دے عالم دا ادب نہیں کردا وہ کدے بھی کامیاب نہیں ہوندا, کدے بھی انہوں اللہ عزت نہیں دیندہ, وہ ذلیل ہی ہوندا ہے. دن رات
اور جڑا سید ذات دے بارے اندر کوئی غلط جملہ بولے وہ بھی ذلیل ہی ہوندا ہے۔ اس واسطے میرے پائیو اپنے سینیاں نو صاف رکھو، کدے نہ سوچو کہ منہج اہل حدیث تو ہٹ کے اسی گفتگو سننی تے گفتگو کرنی ہے۔ اپنے منہج نو پہچانو، اپنے اسٹیج نو پہچانو، قرآن و حدیث کی گفتگو سنو، اللہ تہاڈی دنیا بھی سونی بنائے، آخرت بھی سونی بنائے۔ اور محمدی کیسٹ اینڈ سی سینٹر اللہ تعالیٰ انہاں دا پیار محبت خلوص قبول فرمائے۔ اے پچھلے دنوں دے اندر وہ ایک میرا اشتہار چلے ہوا ہے لاہور دے بارے کسی نے وہ تصویر لاتی بریلویاں دے نال تے وہ لوگ آکھدے نے جی نام اللہ عثمانی اوتھے جا رہے ہیں۔ میں بالکل بریلویاں دے سٹیج تے نہیں جاندا، اہل الحدیث دے سٹیج تے گفتگو کراں گا، اور انشاءاللہ جنہاں دی قسمت وچ ایتھے آ کے سنن گے انشاءاللہ۔ بریلوی ساڈے بھائی نے، اہل سنت ساڈے بھائی نے، لیکن اسی اپنی جماعت نال چلنے ہاں، مرکزی جمعیت اہل حدیث نال چلنے ہاں، اہل حدیث یوتھ فورس پاکستان نال چلنے ہاں۔ ساڈا اپنی جماعت اپنی سٹیج تے ہی اتنا کام ہے، اتنی ضرورت ہے، اینو کور کران گے تے اگے جاواں گے۔ اسی تے اپنا رونا رو لئیے تے بڑی گل ہے، کسی دے سٹیج تے جا کے کی کہنا۔ اللہ ساڈی دنیا بھی سونی بنائے، آخرت بھی سونی بنائے۔ آخر دعوانا